وس پئی کائنات آقا آ گئے. آئے ہند ہاتھ بلند کر کے لہرا کے آگ سبحان اللہ. وس پئی کائنات آقا آ گئے. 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 ظلمت دا دور دور ہے، جہالت دا دور دور ہے، کوئی کسے دا جانو نہ ہو بندہ. اگر چھوٹا جیا رولا پے وندیا کم قتلہ تیا ویندائی، بندے مردے رہ ویندیاں سالہ تائیں فساد مچے راندیاں. میرے آقا دی آمد ہوئی، اللہ نے کرم فرمایا. وس پئی کائنات آقا آ گئے. وس پئی کائنات آقا آ گئے. آیا حق باطل دے سارے چکرا گئے. آیا حق باطل دے سارے چکرا گئے. وس پئی کائنات آقا آ گئے. وس پئی کائنات. جیڑا بندہ حضور دا میلاد سنن واسطے آیا ہے، گھرو ٹری ہے، نیتی یا دل دے اندر کیتی سو دربار عالیہ میاں حسن رحمت اللہ علیہ تے حضور دے میلاد دی محفل سجی ہوئی ہے. میں حضور دا میلاد سنن واسطے جا رہی ہوں. اسے بندے نو مخاطبہ شعر پیش کرنے لگا. بارہ دی ہائی رات دن ہا پیر دا. بارہ دی ہائی رات دن ہا پیر دا. بارہ دی ہائی رات دن ہا پیر دا. حق دے جھنڈے جگے اتے لہرا گئے. حق دے جھنڈے جگے چن عام نہ سین. دیا دا پے چن نال ستارے تانگ چہیں. کائنات مسلح بنے ویسی قرآن دے پارے تانگ چہیں. مکہ تو عامر فلی کے تائیں چمکار نظارے تانگ چہیں. سردار دا شکر ادا کرنا ہے، آج مرسل سارے تانگ چہیں. توجہ چاندہ حضور دے میلاد دی محفل دے اندر آیا، خوشخبری دیندہ چلا کہ کر یاد نہ سجان خزاویں کو. آج مست بہار دی تانگ چبائے، اون دی سیج بنا کے دل دے وچی اکھ کھول دیدار دی تانگ چبائے. سائی کرم کرے سی اسا دکھیاں تے، ای سوچ وچار دی تانگ چبائے. ساٹیاں میرے تانگاں دنیا دیاں، بس آج سرکار دی تانگ چبائے. آمنہ مائی دے گھر سیرے پڑھے. آمنہ مائی دے گھر سیرے بانیانی محفل نہیں تھے، محفل سجائیے حضور دیا نعتہ پڑھن واسطے. نعت خانی دی شکل دے اندر، تقریر دی شکل دے اندر حضور دے غلاماں نو بلایا گیا. سارے اپنی اپنی نوکری پیش کرے. سن میں بھی حضور دا سیرہ پیا پڑھدا. میرے بعد آن والے مہمان بھی حضور دیا نعتہ پڑھ سنیتے تمام کیتا گیا. جس رات محبوب آئے لجپال نبی دی آمد ہوئی، محبوب دنیا تے تشریف لے کے آئے. حورت غلمان دی اللہ نے کیڑی ڈیوٹی لائے، شعر پیش کرنے لگا. آمنہ مائی دے گھر سیرے پڑھے. آمنہ مائی دے گھر سیرے پڑھے. ہو
حورت غلمان سارے آ گئے حورت غلمان سارے آ گئے حورت غلمان سارے تیری سماتا دے حوالے کرا سن کے سینہ ٹھر پوے تو تمہیں کتنے خوش قسمت ہیں کہ حضور دا میلاد سجا ہوئے ہیں حضور دا میلاد منا ہوئے ہیں آئے آج تو نہیں قبلہ کل تو نہیں 100 سال تو نہیں 200 سال تو نہیں حضور دی آمد دا ویلو ہے لجپال نبی دے دادا جان جناب عبدالمطلب فرما دل میں کعبہ بیت اللہ دے کولو پیا گزر دا ہم منظر کے ویکھیا شیر تے توجہ چاندہ سجدہ رب لو کی تکابے وچ بتا سجدہ رب لو کی تکابے وچ بتا فرانتا قبلہ 360 بوت کعبہ بیت اللہ دے وچ ٹنگے ہو جان سارے خدا سارے دیوارن دے نال ٹنگے ہو جانے کوئی سالن دے منالا کوئی روٹی دے منالا کوئی پانی آلا ایک ٹنگے کھلوتن تلو ویندن کافر وان کے سجدے کریں دیں آدھنا سانو دیو ایک کافر مکہ دے جڑے ساری زندگی منگ دے رہے نہ بہت بولے بہت کدی بولیں دے بہت بولیں دے تو ساتھ ماشاءاللہ حضور دے نوکر و ہاتھ چاہ کے بولو سبحان اللہ بہت نہیں بولیں دے ہمیں نہ تا بولیں نا یہ ساری زندگی منگ دے رہے کچھ نہ ملے پر لجپال نبی دی آمد دا ٹائم ہویا ہے اللہ نے فرمایا بامیں انہا تو انہوں اپنا خدا بنا ہویا ہے نا تو سینہ دے خدا آج نہ بڑھو میرے محبوب دے نوکر بن کے میری بارگاہ سجدہ کرو آشیر پیش کرنا چاہتا سجدہ رب نو کعبے وچ بوتا سجدہ رب نو کی تکابے وچ بوتا سجدہ رب نو کی تکابے وچ بوتا ویکھ کے کافر سبے گھبرا گئے ویکھ کے کافر سبے گھبرا گئے ویکھ کے کافر سبے گھبرا قبلہ حضور دی آمد تے ہر شے خوشی منائیے ہر شے خوش ہوئے زمین خوش آسمان خوش انسان خوش جن خوش ہر چیز نے محبوب دی آمد تے خوشی منائیے قبلہ سرکار دی آمد تے ایک روندہ رہی توجہ ہے ناراض تو نہیں ہوگا یہ خوش بیٹھا تو بولو سبحان اللہ میری ڈیمانڈ تے یہ سبحان اللہ یہ نا ایک روندہ ہاں بڑا رونا ہے بڑا چیخی ہے آم شیر پیش کرنا چاہنا رو پیا شیطان کعبہ ہس پیا رو پیا شیطان کعبہ ہس پیا رو پیا شیطان بسم اللہ سبحان اللہ یا نور دا پاک ظہور تھیا فاران دی چوٹی وجد چی آئی مسرور بہوں کو تور تھیا ایران دے چیخے بجھ دے گئے کسرا دا چکنا چور تھیا مقصودی شیطانی سب سڑ گئے رحمانی ہر مسرور تھیا رو پیا شیطان کعبہ ہس پیا رو پیا شیطان کعبہ اچھا بھائی جدہ رونا ہے پھر بال کیا کٹھے ہو گئے سارے شٹونگڑے اور آکھیں لگے بابا آج خیر تئی آج تائیں کدی نہ رونا آج کیوں رونا وہ آدھا رومنا تا ہور کے کریں جنہیں کیویں جنہیں تو انہوں پتہ نہیں آن والا آ گیا بولو نا سبحان اللہ اور شٹونگڑے کہنے لگے جنہیں بابا آئے تا بہت تن بتھیرے آئے بڑے بڑے آئے اگے تک دی نہ رونا جنہیں اگے جڑے آن دے آنا کوئی وستی دا نبی تھوڑی چوب تو ٹھار بنا کوئی موضع دا نبی کوئی علاقے دا نبی کوئی شہر دا نبی کوئی صوبے دا کوئی ضلع دا کوئی ملک دا نبی جنہیں او بھی آن دے رہن ادھن تا نہ ہو روندا جنہیں او آن دے ایک وستی آیا دوئی وستی لنگ ونجا دوئی وستی آیا تریے موضع ٹپ ویندا موضع آوے علاقے ٹپ گیا علاقے
آیا شہر وگ گیا شہر آیا صوبے ٹپ گیا ہن اے جڑا آیا ہے جتھوں تائیں خدا دی خدائی ہے اتھوں تائیں اے دی مصطفی ہے میں کیوں نہ رواں رو پیا شیطان کعبہ ہس پیا رو پیا شیطان کعبہ ہس پیا رو پیا ہر پاسے خوشیاں خوشیاں ہیں کھل گئی سیت زمانے دی املاک طلا افلاک توڑی تھئی روشنی نور خزانے دی چند تارے آ گئے مکے وچی تھئی لیٹنگ آمر شانے دی کائنات دا نقشہ بدل دیتا ہے آمد حسنین دے نانے آمد حسنین دے نانے دی رو پیا شیطان کعبہ ہس پیا شرک والے شرک تو شرما گئے شرک والے شرک تو شرما گئے قابل غور جملہ دین لگا کہ مائی حلیمہ دے نرالے ہن نصیب مائی حلیمہ دے نرالے ہن جو دائی حلیمہ بی بی آمنہ کو آکھے ایو لال دے وہ میں جیسا بن تنخواہ دے خدمت کرساں میں پوری توڑنی بھیساں وقت سمن دے محبوب سوڑے کو یاسین دلوری دے سا وقت سمن دے محبوب سونے کو وقت سمن دے محبوب سونے کو یاسین دلوری دے سا بس گامن سونے عربی دے میں سیرے جوڑ سنے سا مائی حلیمہ دے نرالے ہن نصیب مائی حلیمہ دے نرالے ہن نصیب مائی حلیمہ دے نرالے ہن نصیب جس دے گھر نو رنگ نبی سائیں لا گئے جس دے گھر نو رنگ نبی سائیں لا گئے جس دے گھر نو رنگ نبی سائیں لا اور آقا دا تو سارے اپنے کاروبار چھوڑ کے آئے ہو اپنی مصروفیات آج کل مہنگائی دا دور ہے کسی بندے نو ٹائم ہی نہیں ملدا ہر بندہ ہے دی دنیا مصروف ہے تسی آئے بیٹھے ہو اپنا کاروبار ہی چھوڑے ہیں مصروفیات ہی چھوڑیے وجہ کیا ہے ایو تا دسن آئے بیٹھے ہو اصل ایو دسن دے پہ کہ آقا دا میلاد ہے نعمت عظیم آقا دا میلاد ہے نعمت عظیم آقا دا میلاد ہے نعمت عظیم آپ دے اصحاب فرما گئے آپ دے اصحاب فرما گئے آپ دے اصحاب فرما گئے